الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطاب ورفع درجة العالمين بمعالي وخص المستنبتين منكم بمزيد الإصابة والصواب والصلاة والسلام على محمد وآله وأصحابه والسلام على أبي حنيفة وأحبابي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومنهم من يلمزك في الصدقات فإن أعطوا منها رضوا وإن لم يعطوا فإذا هم يسخطون لو أنهم رضوا ما آتاهم الله ورسوله وقالوا حسبنا الله أطفي بها حر الوباء الحاتم المصطفى والمرتضى وبناهما والفاطمة ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم رب اشرح لي
صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے فخر جبریل کو یوں کہتے ہوئے پایا گیا اپنی پلکوں سے درِ یار پہ دستک دینا اونچی آواز ہوئی عمر بھر کا سرمایہ گیا فقط قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ صلی اللہ علیہ وسلم مخبرا ما امر ان اللہ و ملائکته یصلون علی يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا جڑے بیلی دین سکھن آئے ہو آج دین سکھ جاؤ گے انشاءاللہ تعالی اے نہیں کہو گے کہ انجمن غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نوجوان سانو کس سے سنان والے مولوی ری بلا دیتے ہیں آج قرآن و سنت تو گل ہوئے گی تے تہاڈا جڑا بھی سوال ہوئے گا فقیر ہوتا جواب بھی دے گا پر انج تے نہ بو وقت اگر چ زیادہ ہو گیا پر غلام بن کے پڑھو نا ذرا کو صلی اللہ علیہ کا یا صلی اللہ علیہ کا یا عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں
عزت رسول اللہ کی لا ورب العرش جس کو جو ملا یل سے ملا ارے بٹتی ہیں کونین میں نعمت رسول اللہ کی بٹتی ہیں کونین میں نعمت رسول اللہ کی اور قبر میں لہرائیں گے تا حشر چشمے نور کے جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو جا اندھے نجدی اوے اندھے نجدی اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے اے اندھے نجدی اندھے منکر دیکھ لے قدرت رسول اللہ تجھ سے اور جنت سے کیا تجھ سے اور جنت سے کیا نسبت یا نجدی دور ہو ہم رسول اللہ کے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی کوئی تہاڈی مرضی ہے نا ساڈے بڈیاں بندیاں نوں ٹائم پاویں مگروں دیو ہاں تہاڈی مرضی ہے بھرا ہوئے نا نکے نالے ویر ہوئے بیٹھے ہوئے اے کیڑی جنت دا تمان کرن اگر بڑا رولا سی بندے سمجھ نہیں لگتی ہے نا
میں ہوں اسے تو ہولی ہولی میرے نا مینج کر رہے نا بھائی مہربانی. ہاں کیڑی جنت دا تمان کریں ہوتنڈی جنت مول نہ وڑسوں ہجڑی دوزخ دے تو ڈراوے دین تنڈی دوزخ مول نہ سڑسوں ہے جنت دا شاد وسی تے دامن سرکار دا پھڑ سو یار فرید اک موقع مل گئے وچ سرکار دے قدمی مر سو حاجی خواجہ قطب فرید یا فرید خواجہ غلام فرید ہونے تے پڑھتے کوئی نہیں نہ ہون تے نویاں نویاں شاعریاں آ گئیاں. خواجہ فرماندن جے میں ویکھاں تے ویکھن نہیں میں ویکھاں تے ویکھن نہیں نا اے نے وے بندے جو ہے نا جے میں کیونکہ سمجھن والے بندے دی گل ہے نا بندے تے سمجھن والی گل ہے کہ کون کی پڑھدا ہے. میں خواجہ غلام فرید دی گل پہ کرے نا خواجہ غلام فرید کو چھوٹی ہستی ہے خواجہ غلام فرید وہ ہستی ہے جنوں ملن واسطے خود مصطفیٰ آ گئے خود مصطفیٰ جدو آپ نے لکھیا نا ایک واری لنگیا تو ساڑی جاتا میں جو کچھ بھی دیسوں میں دیسوں رجا کے شملے دی سوٹی تے پکراج ہی رے لکھ لال نیلم تے پکراج ہی رے اونجتے غریباں سونا دل تے امیر ہے تے پچھوڑیو نظر ماری فرما اٹھ غلام فرید تینا علی ملن آیا تینا نبی ملن آیا کار فرما دین جے میں ویکھاں تے ویکھن نہیں جے میں نہ ویکھاں میں نہ جے میں نہ ویکھاں نہ ویکھاں جے میں نہ جے میں نہ ویکھاں تے ویکھاں کتھوں لیاواں کتھوں لیاواں نصیب میں ایڈھے میرے ویکھن دے وچ ویکھے یار تے تیرے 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 اندر وسدے تینوں یہ وی پین پلیکھے یار فری بوے یار دے مریے او ویکھے یا نہ ویکھے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی تن تندور ہڈاں دا بالن جنہاں نو اللہ والیاں دے کلام نال پیار ہے نا تے جڑے سمجھدے نے اللہ والیاں دے کلام وچ حقیقت ہے او گل میری غور نہ سنیا
تن تندو تن تندور ہڈاں دا پالن اوے میں آہی نال تپایا کالج دے کالج دے وٹ پیڑ کیتے وچ عشق پلے تھن لایا وچ عشق پلے تھن لایا تنہاڑی ہجر مسالہ وچ لون صبر دا پایا یار فرید میں سڑ گئی تینوں اجے سواد نہیں آیا بس ہم رسول اللہ کے ہم رسول اللہ کے تن میرا جنگی تھی ویت میں زلف حبیب دیواں پوش مڑے دی بن جائے جتی تم سرکار دے قدمی آواں جے سونا سونے نالوں سونا جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں غلام فرید کتے مل جائے مدنی اونوں رو رو آکھ سناواں ہم رسول اللہ کے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی اور اعلی حضرت کی یہ نعت ہے اور سنیے اس کا یہ شعر خاک ہو کر عشق میں آرام سے سونا ملا جان کی اکسیر ہے جان کی اکسیر ہے الفت رسول اللہ کی اے رضا اچھے رضا اے رضا پیارے رضا اے رضا خود صاحب قرآن ہے متا ہے حبیب تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی درد دل والے لوگ تے کوالیفائیڈ لوگ بیٹھے ہو جے تے گل سمجھ جو تے میں آخری جملہ کہن لگا بس تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی زندگیاں ختم ہوئیں زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے تیری
مدحت کے سمندر کا کنارہ نہ ملا. یا صاحب الجمال و یا سید البشر من وجہ المنیر لقد نفر القمر لقد نفر القمر لقد نفر القمر لقد نور القمر. بس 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 تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ. رب ذوالجلال کی لم یزل حمد اور ثنا کے بعد لا تعداد اور بے حساب درود و سلام بحضور سرور سروراں فخر انبیاء و مرسلان راحت قلوب عاشقاں نبی معظم نور مجسم رحمت عالم شفیع اعظم حامل علم ما کان و ما یکون سیدی و سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدار محبوب رب کبریا احمد مجتبا شب اسراد دولا سیدنا و مولانا و ملجانا و مأوانا و حبیبنا و حبیب ربنا و طبیبنا و طبیب قلوبنا اعلی و اولا حضرت محمد مصطفی قرۃ عیوننا و قلوبنا بک یا سیدی یا نبی اللہ آقا کریم علیہ الصلاۃ والتسلیم آپ کے مقدس اور مبارک اور مطہر اور مطہر اور منور اور منور برگاہ نور ناز قدس دے حضور حدیعہ درود و سلام و حدیعہ نعت عقیدتاً محبتاً نظرانتاً پیش کرنے تو بعد ارباب فکر و دانش حامل عقیدہ عشق و محبت حاملین عقائد اہل سنت ادب خردگان نگاہ محبت میری جماعت دے خوبصورت خوبرو غیور سنی مسلمان بھائیو لائی کے سر تکریم مت تسلیم مت تعظیم عزیز بزرگو جمیع علماء اکرام زیت شام میرے سب بزرگ نوجوان بھائی بچے آپ سب لوگ مبارکباد کے مستحق ہیں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی مرشدی حضرات ذی وقار ہماری بزم میں آل نبی اولاد علی جگر گوشہ بتول نواسہ رسول گلے گل کشن علی پیر سید ندیم حسین شاہ صاحب آپ سٹیج کا حسن میں آپ کو دل کی اتھاگرائیوں سے خوش آمدید ویلکم کہتا ہوں. عزیزان گرامی میں تے تسی خوش نصیبہ زندگی دیاں راتاں وچوں اج دی رات مصطفیٰ کریم آقا علیہ الصلوۃ والسلام دے ذکر وچ گزار رہے ہوں. ایدا خوبصورت اہتمام انجمن غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے جمیع منتظمین رفقا محبین اسلام ابناء اسلام ان دوستاں نے ایک خوبصورت ارینج کیتا ہے جدے اندر میں تے تسی بھی شریک محبت ہاں. رب قریب اے ساڈا مل بیٹھنا قرآن و سنت نو سمجھن دا سبب بنا. سنیوں ایک شکوے نال گل شروع کر رہے ہیں وہ شکوہ اے وے کہ اسی قرآن و سنت یاد نہیں کر دے منو پاوے نہ منو پہلی گل تے اے وے اسی کران دے کوئی نہیں دوجی گل اے وے تسی کر دے کوئی نہیں
ساڈا تعلیمی میدان بالکل خالی ہے، ساڈے کول نعرے لوا لو، پین دی ماں دی کرا لو، جو دل جے کرانا جے ساڈے کولو کرا لو۔ تے جدو سانو کو پوچھے نا اے گل کتھے لکھی ہے، پھر اسی آنے ہیں توں کون ہوئے سانو پوچھن والا، اونوں کہنا چاہیے تو جم جم کے پوچھ، تو پوچھتے صحیح بولو تے صحیح یار، سبحان اللہ، اے حقانیت اہل سنت ہے۔ وہ سورج جے طلوع نہیں ہویا جدن کوئی سنی جواب نہیں دے سکے گا، نبی پاک دے نالین دا صدقہ، مینوں دن دے چڑھن تے ایڈا یقین نہیں جدا اپنے عقیدے دی حقانیت تے یقین ہے۔ مگر نوجوانوں، ہزارہ محفلہ روزو نیاں نے، نہ تواڈیاں محتاج نے تے نہ میریاں محتاج نے، خوش نصیب ہو کہ اللہ رسول ساڈی ڈیوٹی لا دیتی ہے، اج تواڈی لا دیتی ہے تے میری لا دیتی ہے۔ بیلیو جے قرآن و سنت سمجھنا نہیں، میری اتے خطابت دے جوہر ویکھنے نے، تے پھر میں بھی اوہیو کر کر کے ٹر جانا، پھر فائدہ کی ہوئے گا؟ فائدہ تے کوئی نہ ہوئے گا، ساریاں ساریاں راتاں گزر جاندیاں، ایک آیت یاد نہیں کر دے۔ آج میں ساری گفتگو اس حوالے نال، میں تھے بیٹھیاں بیٹھیاں جدو میں آیا سا ادو میرا ذہن ہور سی، جدو میں مسجد داخل ہویا ادو بیان کرن دا ذہن ہور سی، پھر میں بیٹھا رہا پھر ہور سی۔ خطبے تو تھوڑی دیر پہلے میں اچانک اپنا یہ سیٹ اپ بھی بدل لیا، موضوع بدل لیا۔ تقریر یہ نہیں ہوندی جڑی میں یاد کر کے آیا، اج شرط لائی ہے میں ساری سنا کے جانی، تقریر وقت دی مناسبت نال ہوندی ہے، وقت اور ٹائم دی مناسبت ہوتی ہے۔ اج میں تمہیں یہ دسنا چاہنا، سانو جو کچھ دیتا ہے اللہ نے حضور پاک دا صدقہ دیتا ہے، حضور پاک دیندے نے، بولو حضور پاک۔ جڑے بندے تے نرا اللہ گلا کرن آئے ہو ٹر جو بے شک، تے جڑے قرآن و سنت سمجھن آئے ہو میرے نال بیٹھو تے بولو بھی، بولو اللہ دی عطا نال میرا نبی عطا فرماندا ہے، اللہ دی، اے جملے یاد کرنے، اللہ دی عطا نال، اللہ دے دیون نال، بولو اللہ دے، حضور ونڈدے نے دل دے۔ قرآن پاک دا دسواں پارہ سورہ التوبہ آیت نمبر ایدی 57-57 گفتگو شروع، میں ترجمے تو گفتگو شروع کرن لگا، میرے آقا کریم دے متعلق قرآن دا کی شانہ بیان کر دے، ذرا غور نہ سننا پورا ترجمہ قرآن دا۔ وَمِنْهُمْ مَنْ يَلْمِزُكَ فِي الصَّدَقَاتِ، جدو حنین فتح ہویا، میں تو دا پس منظر دستے ہیں، شان نزول دستے ہیں، جدو حنین فتح ہویا نا، غزوہ حنین، مسلمانہ نو اللہ نے اینا مال دیتا، اینا مال دیتا، اینا مال دیتا، قسم پرسی دا حال سی، مسلمانہ کل کو چیز تے ہے نہیں سی، 70,000 تک میں کال پڑے ہیں مفسرین اکرام دا کہ 70,000 تک صحابہ دی تعداد سی، 40 دا بھی کول ہے، 50 دا بھی ہے، 70 دا بھی ہے، ایدے بین بین بھی اقوال موجود ہیں۔ مسلمانہ نو جدو ٹیر مالے غنیمت لبیا، تے کچھ کمزور ایمان آلے انہاں نے بھی آکھیا، تے کچھ منافق بھی سن تے حنین دے میدان وچ اپڑ گئے، انہاں بھی آکھیا کہ اج دین دا ویلا آیا تے سانو نہیں نے دیتا، حضور پاک نے انہاں نو دے دیتا جڑے اجے کل کلمہ پڑھیا، یعنی نو مسلم۔ بڑی توجہ نال گل سننا، جڑے اسلام وچ نویں نویں آئے نے انہاں نو چولیاں پر پر کے پہ دیندے نے، جڑے اسی او کدوں نے مارا کھان والے سانو کی دیتا نے، میرے آقا دی تقسیم تے اعتراض کر دیتا۔ قرآن بیان کرتا ہے وَمِنْهُمْ مَنْ يَلْمِزُكَ فِي الصَّدَقَاتِ، انہاں وچوں کچھ ایسے ہیں محبوب سونیا جڑے تیری تقسیم تے اعتراض کر دے، فَإِنْ اُعْتُو مِنْهَا، پس اگر آپ دے دیں انہیں اس سے کچھ ردو، تو وہ راضی ہو جاتے ہیں۔ محبوب سونیا جے انہاں نوں کچھ دے دیو نا تے پھر اے راضی ہو جاندے ہیں،
وَإِن لَمْ يُعْتَاو اِذَا غُمْ يَسْخَتُور تجھے نانا دیو اپنا ہاتھ کھچ لو اے ایو ہی جنہاں نو دے دیو تیان دینے بڑا نبی دیندا ہے تجھے تھوڑا جا ہاتھ کھچ لو تے اے ناراض ہو جانا ہے تے ویرے گلیاں اچ کلو کے تے کونیاں اچ کلو کے میٹھیاں کر کے آندے نبی کی دیندا ہے نبی تے دے ہی نہیں سکدا قرآن دا وَلَوْ أَنَّهُمْ رَدُوا مَا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ اے کاش کہ او اس گل تے راضی ہو جاندے آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ ہونے اٹھتے اپنے کرو جڑا تیرا دل کردہ ترجمہ لایا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ کاش اے اس گل تے راضی ہو جاندے جو انہاں نو اللہ نے دتا ہے تے اللہ دے رسول نے دتا ہے تسی زبان اللہ ادھو آندے ہو جدو مولوی کٹے جنہ ٹیل لائے میں کڈی قرآن پاک دی اہم تفسیر کر رہے ہیں اور ترجمہ تو انہوں کنی ذمہ داری نہ سمجھا رہے ہیں تو یہ زبان اللہ کو نہیں آکھے اے تو جملہ زبان اللہ آکھنے والا سے جس نے فرق تو ساں کر لیا نا پھر پتہ لگے گا تو انہوں دین کندہ نہ آئے تھے علم کندہ نہ آئے اے علم قرآن دا نہ ہے سادہ نہ نہیں اے سکھنے دا نہ ہے علم قرآن دا وَلَوْ أَنَّكُمْ رَدُوا مَا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ اور اے کاش وہ راضی ہو جاتے اس بات پر آتا آتا جو دے دیا ان کو اللَّهُ وَرَسُولُهُ اللَّهُ وَرَسُولُهُ مولوی جی ہن تے ترجمہ میں نہیں نہ بدلیا اللہ ہو ورسولہ جو انہاں نو اللہ نے دتا ہے تے اللہ دے رسول نے دتا ہے ایتھے رک جاؤ ایتھے رک جاؤ لوکاں دے نے جدا نام محمد علی او تے کاری کچھ نہیں سکدا قرآن آندا جو اللہ نے دتا ہے تے اللہ دے رسول نے دتا ہے تو کیڑے ترجمے دی گل کرنا یار ترجمہ بدلنا مسلمانہ دا ایمان کمزور نہ کر فتنے دا سبب نہ بن میرے سرکار دے غلامہ دے دلائیں چون عشق رسول دی او عطا والی شمع روشن کر گل نہ کر حقیقت و معرفت کا نام لینے والا اور پھولوں کی مہک مٹ جائے گی آسمان کے چمس و قبر کی رانائی مٹ جائے گی اور جانِ رنگ و بو کی تمام تابانیاں فات ہو جائیں گی قبر میں بھی زندہ رہے گا تو عشقِ رسول زندہ رہے گا عطائِ رسول زندہ رہے گا وفائِ رسول زندہ رہے گا نازشِ محبت زندہ رہے گا عقیدہِ صداقت زندہ رہے گا عقیدہِ عدالت زندہ رہے گا عثمان دا حیا زندہ رہے گا علی تیری شجاعت دا تاج زندہ رہے گا نعرہِ تکبیر نعرہ رسال نعرہ رسال نعرہ تحقیق نعرہ حاضر حاضر نعرہ غوثیہ جو اللہ نے دیتا ہے اور اللہ دے رسول نے دیتا ہے بولو جو اللہ نے دیتا ہے اور اللہ دے رسول اے درہ جملے بولو بھائی سارے جو اللہ نے دیتا ہے اور اللہ دے رسول نے دیتا ہے اے دو گلہ اے اللہ تے اللہ دے رسول دی اطاعتوں بعد اے ہی عقیدہ اے ہی اللہ تے اللہ دے رسول دی اطاعت یقین اور ایمان رکھن تو بعد قرآن کہہ رہے ہیں قالو حسبنا اللہ فیرو کہن دے سانو اللہ کافی ہے سانو اللہ بولو بولو سانو اللہ سانو اللہ اگو سننا قرآن آندا ہے اللہ تے اللہ دے رسول دی عطا دینے تو بعد وہ کہندے نا اللہ کافی ہے تو پھر اینا دی اللہ نے گالے سنوی لینی سی اگو اللہ وعدہ کردا ہے سیوتین اللہ من فضلہ ورسولو ایتھے پھر رسول دا عطف اللہ تے ڈالے ہے فرمایا ان قریب اللہ نے اونا نو اور او دے رسول نے من فضلے ہی اللہ علیحدہ ذات ہے رسول علیحدہ ذات ہے وہ خالق ہے یہ مخلوق ہے تمہیں کون کہتے ہیں ہم ملا دیتے ہیں
مگر من فضل ہی فرمایا میں خالق ہاں تم مخلوق ہیں اے فرق تے ہے مگر من فضل ہی جڑا میرا فضل ہے اوہی تیرا فضل ہے اچھی کہا یار سبحان اللہ اطاعت تیری بھی ہو اطاعت میری بھی ہو دینا تیرا بھی ہو دینا میرا بھی ہو کملی والے فضل تیرا بھی ہو فضل میرا اے ساڈا کی پھر اللہ اللہ رغبت کر دے تے اللہ سن وی لیندا اے ساڈا کی کس طرح صحابہ کولو پوچھ لیں بخاری شریف بولو کیڑی کتاب ہولی بول دیو یار گپاں سناوا تہن قرآن رہن دینے قرآن تے تہن اگے ہی ہوندا ہے کوئی اور گپ شپ سنا لینا تہن دینے جیلم دی کوئی گل سنانے بول لو مٹھے پی کے بہ رہے ہیں جی بیڑی روڑ کے آئے ہیں سارے کو کہہ لو سبحان اللہ میں تے بخاری شریف کا نام لیا سی تے دل چنج سی تھی تو انج مچل کے کہندے سبحان اللہ ہاں میرے آقا دے مدرسے دے شریفی صاحب قبلہ ذہین طالب علم محمدی یونیورسٹی دے لائق ترین طالب علم جنہاں نو اللہ تعالیٰ دے رسول نے دتا ہے انہاں اپنی اکھیں ویکھیا ہے جنہیں اکھیں ویکھیا ہوئے وہ تے نہیں نہ مکردا او بولو تے صحیح نا یار ان انس رضی اللہ تعالی عنہ قال کان النبی صلی اللہ علیہ وسلم عروسا بزینب عروسا بزینب میرے آقا دی شادی ہوئی نمی نمی شادی ام المومنین حضرت سیدہ زینب بنت حجش نال جدو شادی ہوئی نا حضور تے جدو شادی ہو جاندی ہے چاچے دیاں تیاں دی چاچے دیاں پتراں دی مامے دیاں تیاں دی مامے دیاں پتراں دی لگدیاں لیندیاں دی تائے بابیاں دیاں تیاں پتراں دی تے تسی آندے ہو نا اما روٹی پکانی ہے اساں کہندے ہو نا وی کھانا پکانا اساں چاچے دی بیٹی دی شادی ہوئی کھانا پکانا ہے سب بھرا دی شادی ہوئی ہے بابے دے پتر دی اسی تے کھانا پکانا ہے کہندے ہو نا حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شادی ہوئی تے حضرت انس دی اما دا نام ہے ام سلیم بول کے فرماندیاں وے انس جی حضور اما حضور کماوے فرماوے انس چھتیا اج دو دن گزر گئے نے سرکار دی نوی نوی شادی ہوئی ہے میں پتہ لایا ہے اجے کسے روٹی نہیں پکائی وے پتر پہلی اساں روٹی پکانی ہے چل جا سرکار نو دعوت دے کے آ عرض کر زہر دی نماز پڑھ کے آ جاؤ اے میرے حبیب آ جاؤ میری اماں تہاڈے شادی دا لنگر پکایا ہے عمدت امی ام سلیم انس دی امی جدو حکم دیتا ہے وے انس جا سرکار نو دعوت دے کے آ باضابطہ دعوت دے کے آوی اما دے قدموں وچ گر گئے نے اما سی بندے ماڑے آ اگے میں روٹی منگی ہے تو آخیا ہے کوئی نہیں جے سرکار آ گئے پھر کی کھواویں گی
فرماندیاں کی فعمدت امی ام سلیم الى تمر و سمن و باقت و باقت و باقت الى تمر و سمن و سمن و باقت انس میں کچھ دینا دیا چند خجور جوڑیاں نے کچھ مکھن جوڑے آئے کچھ میں دودھ دا پنیر بنایا ہے تو دعوت دے کے آ میں مصطفیٰ کریم لئی حلوے دا لنگر بنانی ہاں حضرت انس رضی اللہ تعالی آپ تے دوڑ نہ پے دوڑ ہی پے گلیاں دوڑ کے گئے تے بچے سن نا بچے سن نا بچیاں دا انداز دعوت دین دا اپنا ہی ہوندا ہے دوروں ہی بول کے پتہ کیا اندر سرکار جو پچھلے موڑ تے دوروں ہی بول کے اندر یا سیدی یا رسول اللہ یا سیدی حضور میری گل تے سنو سرکار ذرا میری گل تے سنو انس خیر فصنعت حیثا فصنعت حیثا فصنعت حیثا حضور کتے لگے لاندے ہو انس گل کر حضور میری اماں تے لنگر بھی پکاندی ہے باضابطہ دعوت دینا زہر دا ویلا ہو گیا ہے نماز پڑھا کے حضور کلیاں آنا اماں جی زینب نو نال لے کے آنا تہاڈی شادی دی پہلی دعوت انس دی اما آپ پکائی ہے اچھا حضور فرما دے انس تسی جاؤ تے میں آ جانا حضور اپنے کاشانہ رحمت تے گئے سیدہ نو فرمایا زینب آؤ بھائی ساڈا تے تاڈی تے بھائی دعوت ہے بھائی فوراً اے نہیں آکھیا میرے کول ٹائم ہی کوئی نہیں میں تے دین پڑھانا ہے میں مسجداں چ نمازاں پڑھانیاں میں تے سکھانا ہے کیڑی سونی سیرت ہے سرکار کوئی ای وی سیرت ہے ای وی بیان کریا کرو آ وی سیرت ہی ہے یار میرے آقا تشریف نہ لے آئے ہن میں حدیث بخاری دی میں پڑھ رہا تے ایک ایک جملہ پڑھ رہا تے جیسے لے حضور آ کے بہ گئے تے آپ دی والدہ فرمان وے وے انس مہمان آ جان تے پھر ماواں ذرا ہولی ہولی بلاندیاں نہ شور نہ ہو جائے وے انس پوریا جی اماں ایلوے دی نکی جی ڈولی ایڈی کو مٹی دی ڈولی ویکھی جی مٹی دی ڈولی نکی جی مٹی دی ڈولی ایڈی کو مٹی دی ڈولی ہیں حضرت انا اونوں کیا جاندا ہے عربی وچ تے وارے تور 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 فی تور فصنعت حیثا فجعلته فی تور یا انس فصنعت حیثا فجعلته فی تور یا انس فرمایا بے انس اے نکی جی ہنڈیا چا ایو سڈی کل دعوت ہے سرکار دے اگے رکھیا اذ اب ھذا الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقل بعثت بھذا الیک امی وحی تقریوک السلام آقا میری اما جب ورچی خان وچے سلام پیان دیئے برتن سام کے کنج کے آ جان دیئے میری اما پیان دیئے ایو سڈی کل دعوت قبول کر لو میرے آقا قریب دی بارگاہ چ انس عرض کر دے نے اما دا سنیڑا اپنے لفظاں وچ عرض کر دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ھذا لک قلیل ان ھذا لک منا قلیل لک حضور سڈا تھوڑا جا لنگر غریبا تسی غریب نوازو میں بندہ ہاں تسی بندہ پل برگا میں قداما تسی شاوا میں امتی تسی میرے نبی ہو قبولا
ہووے سڈے محبت قبول ہووے سڈا پیار قبول ہووے سڈا عشق قبول ہووے حضور اگرچہ تھوڑا ہے پر میری امی نے عقیدہ تالا بنایا پیار نل بنایا وفا نل بنایا درود پڑھ پڑھ کے سلام کہہ کے لنگر پکایا ملنا پلی مہربانی ہوگی شروع فرماندے نہیں میرے آقا کریم علیہ السلام نے فرمایا انس ہے کلے کھانا ایسا دعا حضور فرما تو کھانا تے کہندا نہیں لنگر پہ کہنا تے لنگر کلے تے نہیں نکائی دا ہن تہاڈی مرضی ہے نا سننی ہو انس تسی کھانا تے کیا آئی نہیں تسی تے لنگر پہ کہندے ہو تے لنگر کلے تے نہیں نکائی دا انس عرض کر دینا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم فرما فرما دعہو انو ایتھے رکھنا اے میرے اگے رکھ ذرا دعہو انس جی او اے ایتھے اگے رکھنا اے ایتھے تے رکھ اگے رکھ دیتا جی حضور حکم ہوئے انس تسی انج کرو فدح فدولی فلانا فلانا و فلانا فلانا و فلانا فلانا میں تے چاہنا تانوں حدیث دی چسی پی جائے چسی پر تانوں اجے پیندی نہیں پی چسی ہے سبحان اللہ فرمایا فدعو لی فلانا فلانا و فلانا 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 سویرے بھائی کسے مدرسے چ لے جائیں بھائی ریکارڈنگ آکی بھائی ساڈے مولویاں نے راتی گالاں تے نہیں کڈیاں تے ترجمہ سی اپنی مرضی دا کروا لاندے پر اے دس جڑی عبارت پڑھی نے او ہے بخاری ہے فدعو لی فلانا و فلانا و فلانا فرمانس جا کے فلان فلان سد کے لیا رجالا سماہم رجالا سماہم سماہم انس فرماندن سرکار مینوں فرماندن فلاں فلاں نوں لے کے آ کچھ صحابہ دے سرکار نے نام لے نے نام لے انج کہہ لے جا صدیق نوں بلا کے لیا جا فاروق نوں بلا کے لیا جا مڈ عثمان نو صد کے لیا جا مڈ علی بلا کے لیا جا طلحہ تے ابن عباس بلا کے لیا جا ابو ایوب انصاری تے ابو ہریرہ نو بلا کے لیا جا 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 ودو من لقیتک فی طریق ملقی تک انس جنہ دا میں نا لیا ہے انہاں نوں وی بلا کے لیا تے جڑا میرا غلام تینوں راہ وچ سرے رام مل پوے اونوں وی آکھی ساڈے گھر چل تینوں مصطفیٰ کریم پہ بلا دے فدعوت من سمى ومن لقيت فدعوت من سمى ومن لقيت من لقيت میں انہاں انہاں نوں بلایا جنہاں دا سرکار نے نام لیا ہے تے جڑے مینوں رستے وچ ملے لے تے میرے پیر بھائی مینوں پوچھ دے نے او انس گھر کی آ خیر تے انس آندن حضور آ گئے حضور آ گئے ہیں
حضور آ گئے حضور آ گئے بولو حضور آ حضور آ گئے حضور آ گئے سما ہے سہانا حبیب خدا کا یہ میلاد ہے یہ میلاد ہے سید پورے انبیاء کا نبی کے گدا تم ایک دوسرے کو گلے سے لگاؤ حضور آ گئے ہیں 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 کہاں میں ضروری کہاں کی بات کرم کی کرم ہے یہ دل اور راتیں کرم کی کرم کرم ہی کرم ہے کرم ہی کرم ہے یہ دنیا راتیں جہاں پہ بھی جاؤں یہی کہتے جاؤں حضور آ گئے آباد تانوں میں ضد نہیں کر سکتا نہ میں تو ڈانٹ سکنا نہ میرے کو ایسے کبھی کلمات نے جنہاں نال میں تھوڑا نعوذ باللہ تھوڑی تذلیل کراں حضور پاک دے غلام ہو تساں سارے یار نہ میں تینوں پھون سکنا عرض تے کر سکنا نا یار تو سبحان اللہ قسم ہے مدینے والے نبی دے پیار دی کہہ لو ہاں پتہ نہیں کدی قبول ہو جائے گی یار سبحان اللہ حضور آ گئے ہیں سرکار نے نام لیا ہے اونوں بھی بلایا ہے پر جا تو پر جا تو پر جا تو فاذا البيت غاص باغنه میں واپس مڑ کے آیا میرا گھر کھچا کھچ بھریا ہے دل رکھنے نو تھانی تے میری اماں باورچی خانے وچ سکڑ کے کھلو گئی ہے
ਤਿਆਂ ਸੂਪ ਬਹਾਂਦੀ ਏ ਇੰਜ ਲੱਭਦੀ ਏ ਅਨਸ ਕਿੱਥੇ ਗਿਆ ਹੈ ਅਨਸ ਆ ਗਿਆ ਏ ਅੰਮਾ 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 ਮੈਂ ਆ ਗਿਆ ਅੰਮਾ ਹੁਕਮ ਹੋਵੇ ਮੈਂ ਰਸਤਾ ਬਣਾ ਕੇ ਬਵਰਚੀ ਖਾਨ ਲੱਗਿਆ ਤੇ ਮੈਂ ਅੰਮਾ ਨੂੰ ਤੱਕਿਆ ਏ ਬਹੁ ਘਬਰਾਈ ਹੋਈ ਮੇਰੀ ਮਾਂ ਏ ਰੱਖਿਆ ਅੰਮਾ ਕੇ ਗੱਲੀ ਮੇਰੀ ਅੰਮਾ ਆਂਦੀ ਏ ਵੇ ਅਨਸ ਵੇ ਮਕਾਨ ਤੇ ਸਾਰਾ ਭਰ ਗਈ ਵੇ ਸਿਰਫ ਪਿਛਲੇ ਕਮਰੇ ਦਾ ਕੁਝ ਹਿੱਸਾ ਖਾਲੀ ਏ ਵੇ ਸਾਰੇ ਦਾ ਸਾਰਾ ਕੱਚਾ ਕੱਚ ਭਰ ਗਈ ਵੇ ਇੰਨੀ ਦੁਨੀਆ ਬੁਲਾ ਲਿਆਂਦੀ ਆ ਵੇ ਉਹ ਤੇ ਸਿਰਫ ਸਰਕਾਰ ਤੇ ਸਰਕਾਰ ਦੀ ਜ਼ੌਜ ਵਾਸਤੇ ਵੇ ਅਨਸ ਫਰਮਾਨ ਅੰਮਾ ਕਿੰਜ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਆ ਅਸਾਂ ਸਰਕਾਰ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਅਸਾਂ ਸਰਕਾਰ ਨੂੰ ਖਿਲਾਣਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਰਕਾਰ ਬੁਲਾਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੁਸਤਫਾ ਰਜਾਣਾ لأنس عددكم كم كانوا كم كانوا وقت دی مناسبت اے یہ کہ میں اے حدیث پاک پڑھ کے تے اپنی گل مکا دیونی ماں اپنی گل مکا دیونی ہے اے حدیث پاک پڑھن تو بعد میڈی گل مک بہنی ہے ماڈی کلام مک بہنی ہے کیونکہ وقت بہت ہی گئے اور میرے تو بعد میرے برادر طریقت جڑن انہاں وی حضور پاک دی بارگاہ وچ بہت سونا نظرانہ پیش کرنا ہاں ਬੇਲੀਓ ਬਈ ਮੈਂ ਵਾਅਦੇ ਦਾ ਪਾਬੰਦ ਹਾਂ ਮੈਨੂੰ ਮੋਹਸਨ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਸੀ ਕਿਧਰੇ ਟਾਈਮ ਵੀ ਨਹੀਂ ਦੂਜਾ ਦੇਣਾ ਮੈਂ ਆਖਿਆ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਮੋਹਸਨ ਆਉਂਦਾ ਜੀ ਆਉਣਾ ਵੀ ਸ਼ਾਹ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਆ ਜਾ ਸਾਂ ਅਤੇ ਹੁਣ ਬੈਠਾ ਬਈ ਟਾਈਮ ਮੁੱਕ ਵੀ ਹੈਗਾ ਬਈ ਮੈਂ ਬਈ ਸਵੇਰੇ ਕਲਾਸ ਵਿੱਚ ਬਹਿਣਾ ਹੁੰਦਾ ਯਾਰ ਜ਼ਰਾ ਹੁਣ ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਕੀਲਾ ਲੀ ਅਨਸ ਅਦਾਦੁਕੁਮ ਕਮ ਕਾਨੂ ਕਮ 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 ਕਾਨੂ ਤੁਸੀਂ ਵੀ ਜਦੋਂ ਜਲਸਾ ਕਰਵਾਉਂਦੇ ਹੋ ਨਾ ਆਪਣੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਹੀ ਲੰਗਰ ਪਕਾਉਂਦੇ ਹੋ ਨਾ ਤੇ ਕਈ ਵਾਰੀ ਖਲਕਤ ਵੱਧ ਜਾਂਦੀ ਹੈ ਵੱਧ ਤੇ ਫਿਰ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਲਿਆਂਦੇ ਹੋਏ ਹੋਏ ਖਲਕਤ ਤੇ ਬੜੀ ਹੋ ਗਈ ਹੈ ਯਾਰ ਸਰਕਾਰ ਦਾ ਬੜਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਯਾਰ ਖਲਕਤ ਬੜੀ ਆ ਗਈ ਹੈ ਹੁਣ ਕੀ ਬਣੇਗਾ ਇਹ ਹੁਣ ਸੁਣਿਆ ਜੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਾ ਲਵਿਆ ਕਰੋ ਸੁਣਿਆ ਜੋ ਆਦਾ ਹੁਕਮ ਕਮ ਕਾ قال زحاء ثلاث ثلاثمائة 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 انس فرماندن میرے آقا 300 تو زیادہ دنیا بیٹھی ہوئی ہے کنیا تو زیادہ نہ بھائی غلام من کے سارے بولو بھائی سارے بولو کنیا تو زیادہ بیٹھی ہوئی ہے بھائی تھوڑی دیر واسطے توجہ میری طرف رکھو بھائی مہربانی محسن حسین تو جو میری طرف بیٹھے مہربانی سلا سمے آتے 300 تو زیادہ دنیا بیٹھی ہوئی ہے کہ حضرت انس آ کے عرض کر دین سرکار حضرت انس نو کوئی ٹینشن نہیں کوئی بس مسکرا حضور شروع فرماؤ نا میرے آقا علی کی سلام فرمانے او انس ٹھہر ہوئے او ٹھہر ادھر ایک منٹ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਲੋਕ ਰੋਜ਼ ਪੁੱਛਦੇ ਨੇ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣਾ ਸਾਰਾ ਕੀਦਾ ਦੱਸ ਛੜਾਂਗਾ ਇਹ ਹੁਣ ਸੁਣਿਆ ਨੇ ਜ਼ਰਾ ਇਹ ਹੁਣ ਬੁਖਾਰੀ ਦੀ ਹਦੀਸ ਜੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਅੱਗੇ ਉਹ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਡੋਲੀ ਪਈ ਹੋਈ ਹੈ ਡੋਲੀ ਉਹ ਮਿੱਟੀ ਦੀ ਡੋਲੀ ਬਹੁ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਹੰਡੀਆ ਹੰਡੀਆ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਹਲਵਾ ਹੈ ਹਲਵਾ ਇਹ ਅਸੀਂ ਖਾਣੇ ਨੇ ਹਲਵੇ ਆਉਂਦੇ ਨੇ ਹਲਵਾ ਉੱਥੇ ਮੌਲਵੀਆਂ ਦਾ ਜਲਵਾ ਆਨੇ ਨੇ ਨਾ ਇੰਜੀ ਤੇ ਕਾਮ ਮਗਰੋਂ ਸਾਰਾ ਆਪ ਹੀ ਜਾਂਦਾ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ ਸੁਣਿਆ ਜੀ ਬਈ ਜ਼ਰਾ ਗੌਰ ਨਾਲ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਫਰਾਇਤੁ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਵਦਗ ਯਦ ਵਲ ਤਿਲਕ ਅਲ ਹੈਸ ਵਦਗ ਵਦਗ ਯਦ ਅਲ ਤਿਲਕ ਅਲ ਹੈਸ ਓ ਸੁਨਿਓ ਸੁਨੋ ਯਾਰ ਅਕੀਦਾ ਆਪਣਾ ਸੁਨੋ ਵਦਗ ਯਦ ਵਲ ਤਿਲਕ ਅਲ ਹੈਸ ਪੜ੍ਹ ਲਓ
پڑھ لو ایک بار درود شریف پڑھ لو وضع يده على تلك الحيصة میرے آقا نے اپنا گورا گورا سونا سونا ید اللہ دا ہاتھ ہنڈیا دے اتے رکھ دیتا ہے ہنڈیا اگے فرمایا او انس اماں نو کہندا سیں اساں سرکار نو بلایا اساں صرف سرکار نو کھوانا انہاں نو سرکار بلایا انہاں نو سرکار رجانا انہاں نو سرکار رجانا اویا نس جنہاں نو میں رجانا پھر میں نو کچھ پڑھ وی تے لے وندے میرے آقا اللہ اکبر یا رسول اللہ یا علی رسول کے غلام ہیں موت بھی ہمارے ہیں تو زندگی فضول ہے وضع یده على تلك الحیصة اے تو میرے لون تکو مصطفیٰ کریم فرما دن اے انس پھیر جا اے تھوڑا ہے انو زیادہ کر لئیے حضور کیویں ہوئے گا فرما ذرا اپنے نبی نو ختم تے پڑھ لے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری نعرہ غوثیہ وتکلم بما شاء ختم پڑیا ہے ختم اے سنیاں ختم کی ہے قرآن دے چارے کل پڑھنا سورہ فاتحہ پڑھنا مختلف مقامات تو آیات پڑھنا کیونکہ آخری آیت اسی پڑھنے ہاں جتھے قرآن ختم ہوندا ہے انہاں دے اختتام دی وجہ تو ختم کہنے ہاں حقیقت دے اسی کھانے تے گرنتھ نہیں پڑھ دے انجیل نہیں پڑھ دے تارات نہیں پڑھ دے زبور نہیں پڑھ دے ساڑے نبی پڑھ آئے اسی بھی قرآن پڑھنے وَتَكَلَّمْ بِمَا شَاءَ اللَّهُ میرے آقا کریم نے قرآن پڑھے آئے میرے آقا فرمانے سُمَّ جَعَلَ يَدَهُ اشارہ فرمایا اوے انس جی حضور فرمایا دس دس بندے اٹھا پچھلے کمرے وچ جگہ تھوڑی ہے جی حضور فرما پھر دس دس لے جا ہنڈیا دا منہ ذرا چھوٹا ہے دس دس لے جا انہاں دساں جا کے کہہ اذکرو اسم اللہ میں بھی اللہ دا نام لیا ہے تسی بھی اللہ دا نام لو پھر ویکھیا جے مصطفیٰ دا صدقہ لنگر مکدا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت احمد مصطفیٰ
چہرہ اے ودھا وَلْيَأْكُلْ كُلَّ رَجُلٍ مِّمَّا يَلِي فَأَكَلُوا اے صرف اکلو کھا لے اکلو نا اکلو حتی شبعو انہوں نے پیٹ بھر کے کھا لیا ہے وہ تھوڑیاں کھجوراں کھا کے بدر لڑنا لے تھوڑیاں کھجوراں کھا کے روزے رکھنا لے اونا دے نبی دی سنت کم کھانا پر اج سرکار اجازت دتی ہے اگے پیچھے میاں نہ روی کریا کرو جدو لنگر لبے رج کھایا رج کے ناصر شاریان دن سج کے تے آئے ہیں او سج کے ہی جانا ہے سج کے تے آئے ہیں او سج کے تے آئے ہیں سج کے تے آئے ہیں سج کے ہی جانا ہے گج کے تے آئے ہیں او گج کے ہی جانا ہے دنیا نو میلاد دی محفل چ دسنا ہے رج کے بھی آئے تے رج کے ہی آنکھو تے تو انداز چڑھا حضرت دے لنگر دی دال بھی پیاری ہے حضرت دے لنگر دی دال بھی پیاری ہے آن دی تے جان دی کھان دی خلقت ساری ہے آن دی تے جان دی کھان دی خلقت ساری ہے کرم کی تار رب سائی سونیا سانو مدینہ وخائی حضرت دے لنگر دے چول وی پیارے حضرت دے لنگر دے چول وی پیارے حضرت دی محفل دے لوگ بھی پیارے اے حضرت دی محفل دے لوگ بھی پیارے کرم کیتا رب سائیں سونیا سانو بھی مکہ وخائیں حضرت دے لنگر وچ مٹھائیاں بھی آیا حضرت دے لنگر وچ مٹھائیاں بھی آیا برفی تے لڈو نالے کھتائیاں بھی آیا جنت چوں ویکھن لئی حوراں بھی آیا سنیاں دے چہرے اُتے خوشیاں نے چھایا اے سنیا رج رج کے لنگر پکائی وہا دیا سب نو مدینے بلا دس آندے گے فقر جت طائفۃ جڑا ہوندا کاندا حتا اکلو کلہم اکلو کلہ سارے نے کھا لیا ہے مصطفی کریم آقا علیہ السلام فرمادن انس جی حضور فرمادن ہنڈیا تے چا کے لیا اپنی اماں نو بلا لے او جڑی پئی اندر ڈردی سی او نو بلا لے اونو دس دے ایتھے تے نبی آپ آیا ہے جتے مصطفیٰ دا میلاد ہوئے لنگر کدی اوتھے بھی نہیں تھوڑے گا میرے آقا علیہ السلام نے بھی کہا ہے
اپنی رفیقہ حیات نو بھی کھلایا ہے، جناب سیدہ زینب ام المومنین نو کھلایا ہے، انس عرض کریں زن حضور رج رج کے کھاؤ، حضور رج رج کے کھاؤ، تو ڈیئے کھاؤ، سرکار کھاؤ، مصطفیٰ کریمہ کا دہی کا نبی صلی اللہ علیہ وسلم، او میرے آقا مسکرا گئے نے، او میرے حضور مسکرا گئے نے، میرے آقا فرما دین انس چک چک لے ہنڈیا اٹھا لے اندر لے جا، انس پھر کھایا جے، انس فرما دین شریفی سب قبلہ جملہ سننا لائے، آخری لائن حدیث پاک کے بخاری دی، فرمایا فرفت فما ادری ما ادری ما ادری ہین بدات کان اکثر امر فاتو، اوے اللہ دی قسم مینوں پتہ ہی نہیں جدوں میں حلوہ رکھیا سی اودوں زیادہ سی، جدوں چکیا ہے اودوں زیادہ، انس فرمانے نے میں اس کرم کے کہاں تقابل، میں اس کرم کے کہاں تقابل، حضور کی مرتبہ پروری ہے سب تمہارا کرم ہے آقا، یہ سب تمہارا کرم ہے آقا، یہ سب تمہارا کرم ہے آقا، بولو یہ سب تمہارا کرم ہے آقا، کے بعد اب تک بنی ہوئی ہے یہ سب تمہارا، مسجد چ بہ کے مسجد چ بہ کے جنہیں پڑھنا ہے میرے نال، جنہیں نبی پاک دا نعرہ لانا ہے میرے نال، وہ بندہ ہاتھ کھڑا کر، جڑا مجبور لاغر ہے بالکل نہ کھڑا کر، جن نے جڑا چاندہ میں اپنے سجے دفتر چلخانہ ہے نعرہ، وہ بندہ ہاتھ کھڑا کرو میرے نال دیانت داری گا، میں کہنا یہ سب تمہارا، تسا کہنا کرم ہے آقا، یہ سب تمہارا، سید بیٹھے نے پانچ تن دے ناں دا پانچ واری ماں دے دودھ دی قسم لگی دل لا کے کہنی یہ سب تمہارا، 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 یہ سب تمہارا کرم ہے آقا، کے بات ابھی تک بنی ہوئی ہے آقا، آقا، آہ
کا یہ سب تمہارا گرداب میں جس وقت سفینہ نظر آیا میں ڈوب رہا تھا کہ مدینہ نظر آیا سرکار دو عالم کا لیا نام جو ناصر ہر موج کے ماتھے پہ پسینہ نظر آیا سب تمہارا آقا آخری لفظ اجامع ترمذی دے آخری لفظ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے کو 21 کھجوراں سن 21 کنیاں ذرا اچا بول کے کہنا کنیاں سن 21 اے حدیث پاک سن کے بڑے بڑے ہو جاندے ٹکی ہاں انہاں نوں پتہ ہی نہیں حدیث پاک پڑھن والے جے ہیں فرماندے نے مینوں کسے میرے پیر پائی نے دتیاں 21 کھجوراں تے میں آکھیا میں سرکار کولو دعا ہی کروا لینا بندہ میں ماڑا ہاں نہ تے میں کوئی کاروبار کرنا 24 گھنٹے سرکار دے بوئے تے بہ رہنا اے چوں دیندے نے اللہ تے اللہ دا رسول اپنے فضل نال تے میں آکھیا میں مڑ دم شامی کھجوراں کرا لا مکا نہیں نا اتیت النبی صلی اللہ علیہ وسلم بتمرا بتمرات وہی احدا و عشری 21 کھجورا چاہی کہ میں مصطفیٰ کریمہ کدی خدمتی ٹر گیا تے میں جا کے عرض پہ کرے نا ادو اللہ غفیہن نبیل بارک میں ڈیا قدرہ اینا تے برکت دی دعا تے منگو شاہ صاحب بھی بیٹھن اللہ دے نیکاں ولیاں کل اصل ولیاں کل جا کے دعاواں کروانیاں اے مصطفیٰ کریم دے سے آبادی اپنی سنت دے میرے آقا دے کل کھجوراں لے کے ٹر گئے فضم مغن سمد علی فی گن بالبرکہ میرے آقا نے انج پکڑیاں نے میرے آقا انج حلان دے پہنے مکس پہ کر دے نے پھر دعا منگی ہے اگے رکھ کے اگے کئی بندیاں نو اگے رکھ کے دعا دا بڑا مسئلہ ہے مایا کہ تو اگے نہیں رکھ دے کوٹھے تیرا کھاویا کرو اگے رکھ کے بڑا مسئلہ ہوندا روٹی کھاندے اگے رکھ کے ہیں کھے کھا لینن اگے رکھ تے دعا نہیں مانگ سکدے اگے رکھ ہیں اے کیڈی اوپری گل ہے یار کیڑی عجیب گل ہے او حضور پاک آپ اگے رکھے اے تے کھجوراں وے پھالے چ ہوندیاں نا اے پھل دی مثال ہے ویلا نہیں تے میں تینوں دساں گوشت وی اگے رکھ کے سرکار دعا منگی ہے میرے آقا علی کی سلام نے دعا منگی تے فرمایا مختصر ساری عبارت میں مختصر عزف کر کے میرے آقا فرمان دن خذغن فجعل غن فی مسودی اے ابو ہریرہ نو اپنے تھیلے وچ پا لے تے اپنی آستین نل بن لے اے تھیلا اپنی کمر نل بن لے ابو ہریرہ لا تنصرن ابو ہریرہ جدو تین لوڑ پوے فجال گنہ پیا دیکھ ادھے بھی اپنا ہاتھ داخل کر کے کھجوراں کڈ لیں گنی نا ونڈی آئی دئی آئی خود کھائی میں مانا نو کلائی میڈی مسجد چونڈی تانڈا نبی زامنے قیامت آ جائے گی اے لنگر نہیں مکے فرمان دل میں تھیلا کنڈ نل بل لیے نبی پاک دا دور گزر گیا تھیلا کول سیدنا صدیق اکبر دا دور 2 سال 5 مہینے تے 5 دن گزر گیا ہے تھیلا کول پھر جناب سیدنا عمر فاروق دا دور آیا 10 سال تے مدمنی کم از بیش او بھی گزر گیا ہے تھیلا کول
تے جناب عثمان غنی دا 12 سال دور آیا ہے گزر گیا ہے تیلا کولے دنیا آندی ہے دور دور دے شہراں تے پنڈاں تو آندی ہے تے بول کے آندی ہے مدینے جانا ہے ابو ہریرہ کولوں کھجوراں جڑیاں سرکار نے ختم پڑھ کے دتیاں نے لنگر کھا کے آنا داتا صاحب جاندے ہو نا داتا صاحب لاہور اپنے کام جاندے ہو نہیں او یار نہیں لنگر کھا کے چلنے او نہیں اوئے ہوٹلاں تو روز ہی کھائی دا اتھوں کھانا اج لنگر لینے ہے اے لنگر لین لگے شرم نہ محسوس کریا کرو چنگا کر دیو لال لڑ کے لیندے ہور لیا کرو ہاں ہاں بڑی شفا ہوندی ہے تے پکایا تواڈے واسطے ہوندا ہے پر روڑیا نہ کرو یار تے راہ دے دیا کرو ہیں اے بھائی تھوڑا سارا نظم و نسق رکھیا کرو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ جدو شہید ہو گئے حضرت ابو ہریرہ دی حالت دیکھی نے جان دی فرمان دین دنیا نو اج ایک غم میں عثمان شہید ہو گئے مینو دو غم نے ابو ہریرہ او کادا فرما ایک عثمان غنی دی شہادت دا دوجا جڑا تھیلا مینوں سرکار نے کھجوراں والا دتا ہے او میری کمر نالو کھل گیا ہے رش اندر پتا نہیں چلیا گر گیا ہے او مینوں دو غم نے اللہ دی قسم سیابا ابو ہریرہ کہنے نے کدی قیامت آ جاندی اے تھیلا نسل در نسل چلدا دنیا مک جانی سی مصطفیٰ دی عطا نہیں سی گل شروع ہوئی سی اللہ بھی دیندا ہے اللہ دا رسول بھی دیندا ہے اپنے فضل دے نال دنیا روز پوچھدی اے پتہ نہیں انی میلاد کتھوں کرا لیندے تے انج منے غلاماں نے مصطفیٰ نوں میں آ کے پوچھا تسی ایڈا وڈیا میلاد تے ایڈا وڈیا میلاد کیویں کرا لیندے ہاں دین تھانوں نہیں پتہ اللہ تے اللہ دا رسول دیندا ہے اپنے فضل دے نال تے جنہاں نوں اللہ دےوے او پھر دیندے بھی نہیں او پھر ونڈ دے نے ہیں او دنے ونڈن او راتی ونڈن سرکار دے ناں تے ونڈ دے ہیں اللہ پاک بھائی بیلیو تانوں مینوں سمجھن دی توفیق عطا فرمائے اینا دوستاں نوں میں سلام پیش کرنا جنہاں اینی وفا نال پروگرام کروایا ہے میں انہاں دے جنے بزرگ نے انہاں نوں بھی سلام پیش کرنا اللہ پاک انہاں بزرگاں دا سایہ وی سلامت رکھے ہن بیلیو میں اجازت لینی ہے تساں کسے بندے جانا نہیں اٹھنا نہیں میرے تو بعد میرے وطن عزیز دی حسین آواز اور درد و سوز دے حامل صحیح معنی اچ جڑے بیلی جی میں پڑھ میرے تو بعد میرے بڑے پیارے بھائی برادر طریقت میرے پیر بھائی بھی نے آپ نعت شریف پڑھن گے مگر میں بھی چلو اینڈ تے ایک دو شعر میاں محمد صاحب تے پھر کمال دی گل ہوئی نا جی پھر سرکار سرکار رومی کشمیر فرما دے نے نویاں سب
جنت جگی بیلی ان بیلی بیلی سجنا باجی محمد بخشا سنجی پئی یہ حویلی کچا رنگی للاری بالا لیدا چڑھدا رہدا عشق تیرے دا عشق تیرے دا رنگ محمد چڑھیا کدی نہیں لیدا تے بریاں لوکاں دی سنگت یارا جویں بازاری مخانے اتوں کھنڈی ولیتی دسیدی جو چلے پرانے بریاں لوکاں دی اے سنگت یارا وانگ درختی کجور تپ لگے تے چھان لبدی بھوک لگے پھل دور تے سونے نال نہیں پتل رلدا چاندی نال نکولے کاماں دی کی ایک کاماں دی کی ایک کاماں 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 او ایک کاماں دی کی قدر محمد کوئل جتھے مولے آخری جملہ میاں محمد صاحب دا پھر یار زندہ صحبت باقی سرکار دی گل سینے لکش کر کے لے کے جائیں میرے میاں صاحب فرمانے نے قدر نبی دی نبی ہائے قدر نبی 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 قدر نبی دی ایک جان نجدی لوکی کمینے قدر نبی دی سنی جان صاف جنادے سے نبی پاک دے غلام او ماننے آئے گناہگارا ماننے آئے سیاہگارا ماننے آئے بدمالا ماننے آئے بڑا کچھ ساڑھے کلو ہویا ہے پر بوتھے علیہ بوتھا پرا رکھ جو میں سرکار دا نا اسی لینے توں تے نہیں نا لیندہ سبحان اللہ سبحان اللہ اوے سون میری ہوئے آخری گل فقیر بندے دی سن لیں ہوئے گل تیرے کم آئے دی کسی دا لگدا لیندہ کسی دا لگدا لیندہ شہر دی وڈی عدالت دی کرسی تے فائز ہوئے نا تے او ایک کینٹ دے اشاریاں شوریاں تے او کوئی نہیں رکدا انہوں پتہ ہے اس شہر دی وڈی عدالت دی کرسی تے میرا کوئی لگدا بیٹھا ہے میدانی اشرے سنیاں بھی ہیں چوڑیاں ہو کے
سورج سوا نیزے تے زمین تانبے دی نبیاں دی امتاں آکھن گیاں نفسی نفسی نبی آکھن گے زبو لا غیری. ایک سنی ہونا ہے جنہیں بڑے نازا نال پھرنا ہے فرشتیاں کنوں پھڑنا ہے نا سانوں آخر پیچھے ہو ایت شہر دی وڈی عدالت دی کرسی تے جنہیں شفاعت کبرا دا تاج پانا میرا نبی آ ایویں بس ایویں جویں تھانے منڈا پھڑیا جائے کسے دا ایم پی ایم این اے دا تے او دے پڑھن تو پہلے پہلے انہوں دو ترا لا دینا تیری ایسی تیری سانو بھی ایویں ایک دو لگنی ہے تاں پھر اٹھ کے پج منگنا چلو کام ساڈا ہی بننا ہے تے چنگا نہیں ہے ایک دو بھی نہ ہی لگے بھائی چنگا نہیں بولو تو صحیح. میں اپنی ہر تقریر ایک پیغام دے رہا اجازت ہوئے تو دے لاں تو سا میں دعوت دیتی ہے جی میں نہ ہوں چنگا لگنا سی کہ برا تو آخنا جی مرالا روڈ بھی نہیں لگن دینا بولو تو صحیح. پھر بھی مہربان دوست نے وچوں کوئی آندا نہیں یار ایک باری چل کوئی نہیں کلانی صاحب کو وعدہ کٹ ایک باری پھر بلا رہا ایک باری چلو پھر بلا پھر میں نہ ہوں تو آخر ہوں تو بالکل نہیں بڑھن دینا. پھر گلفام پٹی صاحب میں آئے نہیں انہوں نے دس چڑیا جی میں نہ لیا وہ آخ دیں چلو کوئی نہیں گل میں شاقا نے مصطفیٰ سرکار دے عاشق وہ بھی نوکر بندہ ہے تو کوئی نہیں یار بلا ہی لو. تیسری باری بلا دے تو پھر میں نہ ہوں تو کہنا کہ بالکل اصل پول ایک بھی نہیں ہونے لگن دینا گل ٹھیک ہے نا بولو نا بھائی بلیو تسی مینو دعوت دیو میں نہ آواں تے تسی میرے نال ناراض ہوندے ہو میرا ویر تو مینو شادی وچ بلائے میں نہ آواں تو ناراض ہوندا تو مینو دعوت دے میں تیری دعوت ٹھکرا دیاں تو ناراض ہوندا تیری میں خوشی غمی وچ نہ آواں تے تیرا میرا کی تعلق ہویا ایویں گل ہی ہے نا یہ تیری میری گل ہے نا جڑا تین دعوت دے تو نہ جائیں ایک باری نہ جائیں دو باری نہ جائیں تین باری نہ جائیں تو اُہدے نال لڑ پینا ہے میرا سونے ویرا ٹر جانا ہے پہ نہیں رہنا روز فجر لے آواز آتی ہے تین دعوت آتی ہے حیا علی الصلاہ زور لے حیا علی الصلاہ اثر لے مغرب لے عشاء کنیاں زندگی دیاں راتاں کٹ چھڑی کنے زندگی دے دیہڑے کٹ چھڑے وہ ایک دعوت بھی نہیں منتا کی منہ لے کے جائے گا کی تعلق ہے تیرا تیرے رب دے نال تیرے کول سر سجدے وچ رکھن واسطے ٹائم نہیں پاکستان دا میچ ویکھن واسطے تیرے کول ٹائم ہے تیرے کول اپنے مالک واسطے ٹائم نہیں جدن تیری انہیں نظر کھولی تینوں کسے نظر نہیں دینی جدن انہیں تیرے ہاتھ پکڑ لے تینوں کسے ہاتھ ڈاکٹر نے نہیں دینی جڈا مرضی سرجیکل ادارہ ہویا تیرے سیالکوٹ وچ تیری کسے بات نہیں لینی اے جیندیاں دے یار نہیں اے جیندیاں دے سجن نہیں جدن تیرے ساہ ٹر گئے تیرے پتر آکھن گے ابا نہیں پیا آکھن گے میت نو غسل دے لیا ہے میت نو کفن دے لیا ہے میت چکنی ہے کنے ابا کہنے کنے بھرا کہنے کنے سجن کہنے کنج دی گل کرنا ہے کنے لوکاں پیچھے مرنا ہے کنے یرانے پالنا ہے کہڑے تلکاں پیچھے مردا پھرنا ہے وہ دے نہ دے نہ زندگی لا دے جنہیں تینوں ایتھے بھی بچانا ہے جنہیں تینوں اوتھے بھی بچانا ہے تسی مینوں اتھوں کوئی رکا دے وہ میں پھاڑ کے نالی سٹ دیا تو چنگا لگے گا کہ برا تسی مینوں اتھوں کوئی کتاب دے وہ میں پھاڑ کے ٹکڑے کر کے نالی سٹا تو چنگا لگے گا برا بولو میں تے کسے بندے دی سر دی ٹوپی لا کے پھاڑ کے اتھے سٹ چھنا نالی تو چنگا لگے گا برا تو کہو گے کڈا جاہل ہے اے عالم ہے کڈا احمق بے وقوف ہے ایسے تو بڑا سمان ہے تو بے وقوف نہیں ویکھنا یہ ویخ رکا پاڑ کے نالی سور چڑیا سو ٹوپی پاڑ کے نالی سور چڑی سو میرے ویرا اے داڑی تینوں میں دیتی ہے یا اللہ دیتی ہے تو اینو روز ٹکڑے ٹکڑے کر کے نالی سوٹنا ہے تینوں میری واری بڑی غیرت ہوندی ہے تینوں رب دی واری غیرت نہیں ہوندی مر جانا ہے میرا ویر اے میں دیتی ہے تے نہ رکھی میں قسم نہیں چکانی حلف نہیں چکانا اے سرکار نو بھی اللہ ہی دیتی سی سرکار نو بھی اللہ ہی دیتی سی میری ماں میں تیرے نال مخاطب ہوں
میری ماں تو کسے دی تھی لے آندی ہے جڑی تیری نوہ ہے، تو اودے نال پیار کریں گی کوئی تیری تھی نال بھی پیار کرے گا، تو کسے دی پین اپنی بیوی بنا کے لے آندی ہے پیار کریں گا، کل تیری پین نوہ میں کوئی عزت دوے گا۔ ساڑا معاشرہ خراب ہو گیا، اسی پتہ نہیں کیڑی زندگی اچھ کھوب گئے، اسا محفلان فارمیلٹی آستے رکھ لیں گا، نہ بیلیو انجمنِ شاکانِ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے جمی نوجوانہ نے یہ فارمیلٹی آستے محفل نہیں رکھی، عقیدت تو رکھی ہے، پیار تو رکھی ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات، میں تیرا مسافر پر آ تے غلام تے فقیر بندہ، میں تینو ایک ہوکا دے کے چلا، میں اپنے رب نو قیامت والے دن آکھاں گا، میں نبی پاک دے غلاماں نو حدیث پاک بھی سنائی سی، قرآن پاک بھی سنایا سی، مگروں ہاتھ جوڑ کے ترلا پایا سی، 1000 تو زیادہ ایسے غلام نبی پاک دے ہو گئے نے جنہاں میرے نال وعدہ کیتا ہے اسی سرکار دی داڑھی رکھاں گے۔ کسے لے میرے کول افزم باد تشریف لیانا، میرے سائیاں دا صدقہ، ویکھیا جو تے نوجوان لڑکے جڑے بینک مینیجر نے، اسسٹنٹ مینیجر نے، پولیس نے، جنہاں دیاں جے شادیاں تک نہیں ہوئیاں، جنہاں سرکار دی سنت رکھیے تے ایڈے سونے لگدے نے، تے جنی رکھیے کم وی تے اونی ہی ہونی ہوندی ہے نا۔ اللہ تہانوں جزا دے گا، تسی رکھ لو گے پتہ نہیں میری ایسے تو ہی بخشش ہو جائے گی، کرم ہو جائے گا۔ آؤ بیلیو ایک نویں زندگی دا آغاز کریے، ایک نئی صبح دا آغاز کریے، توبہ نال زندگی، رات میں سویا کر، صبح توبہ نال اٹھیا کر، پتہ نہیں کیڑے ویلے شام ہو جانی ہے۔ جڑے کہندے سی مراں گے نال تیرے، اج اوناں وی باریاں ماریاں نے، بازیاں ہاریاں نے، جڑے ترستے سن دنے راتی دید دی لئی، اج اوناں وی باریاں ماریاں نے، جدو باغ وچ خزانے وال کھولے، پنچھی اٹھ گئے مار اڑاریاں نے، تے جے اوناں آکھیا امتی ہے میرا، تے گلاں مک جانیاں پھر اوتھے ساریاں نے، محمد بوٹیا جھوٹھائی جگ سارا، سونے کملی والے دیاں سچیاں یاریاں۔ غلامی رسول میں موت بھی قبول ہے، اور تیری موت نہیں چاہی دی، تیری زندگی چاہی دی، زندگی زندگی چاہی دی، زندہ رہو، عزت نہ رہو، شان نہ رہو، تہاڈی مسجد آباد رہے، پنڈ آباد رہے، اے نبی پاک دا صدقہ ملک آباد رہے۔ اے میرے سارے بھائی، میں سارے نے نام نہیں آندے، آندے تو میں سارے نے نام لینا، سارے نے اللہ پاک جزا دے وے، وما علینا الا البلاغ المبین۔ جناب تشریف لیا ان گے بغیر کسی تاویل و تمہید، تو میں اعلان کرنا تو اڑا آ کے نعت شریف پیش کریں گے، تو سارے بیٹھ کے سنو گے، درود شریف پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔